بسم الله الرحمن الرحيم. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أرسله الله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي.
رب زدنی علما رب زدنی علما رب زدنی علما. قال الله تعالى وتبارك في القرآن المجيد والفرقان الحميد. بسم الله الرحمن الرحيم. إنما وليكم الله ورسوله والذين آمنوا يقيمون الصلاة ويؤتون الزكاة وهم راكعون. وقال الله تعالى وتبارك في القرآن المجيد والفرقان الحميد. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. عن سعد بن رضي الله تعالى عنه أما ترضى أن تكون مني بمنزلة هارون من موسى. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين. یا الہی جب تک میرے بدن میں جان رہے، یا الہی جب تک میرے بدن میں جان رہے، میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے. ہر قسم دی حمد و ثنا، تعریف، کبریائی، بڑائی، تمہیدات، تمجیدات، تخلیقات، وحدانیت، الوہیت، ربوبیت اللہ وحدہ لا شریک دی ذات واسطے. کروڑہا درود و سلام امام الاولین والآخرین، امام المجاہدین والمتقین، امام الحرمین والقبلتین، و امام الحسن والحسین، و امامنا فی الجنہ کل کائنات سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس سے رحمت، بخشش دی دعا آل رسول، اہل بیت، اصحابہ کرام، تابعین اعظام، ائمہ دین، محدثین، بزرگان دین رحمہم اللہ تبارک و اجمعین دی واسطے. مختصر حمد و ثنا تو بعد جس طرح کہ تساں احباب جان دیو، گزشتہ چند خطبات نو عشرہ مبشرہ دی شان نو ذکر کر رہے ہیں. حضرت ابو بکر صدیق، حضرت عمر فاروق، حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ انہاں دی شان اور مقام نو ذکر کر چکے ہیں. انشاءاللہ الرحمن آج دے خطبہ جمعہ دے اندر سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ انہاں دی شان نو ذکر کران گے. پوری کائنات دے اندر جتنے لوگ موجود نے انہاں دا خالق رب العالمین ہے، اور اللہ پاک نے قرآن دے اندر اعلان فرمایا کہ میرے نزدیک سب تو پسندیدہ دین دین اسلام ہے، اور دین اسلام
قیامت دیاں دیواراں تک یہ پیروکار موجود رہن گے، اللہ اور اس رسول دی اطاعت اور فرما برداری کرتے رہن گے۔ میرے محبوب پیغمبر نے اپنے ساتھیاں دا جو مقام اور مرتبہ ذکر کیتا ہے، اسی بالکل بعین ہی اس کے مطابق صحابہ کرام دے ایمان رکھنے ہیں کہ اللہ انہاں دے نال راضی ہو گیا اور اللہ دے نال راضی ہو گئے۔ جس طرح میرے محبوب پیغمبر نے 10 صحابہ نو دنیا دے اندر جنت دی بشارت عطا فرمائی، جنہ دے اندروں چوتھے نمبر دے سیدنا علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ نے۔ حضرت علی انہاں دے نام اور نسب دی بات کی جائے، علی بن ابی طالب بن عبد مطلب بن ہاشم، کیونکہ میرے محبوب پیغمبر دے چچا زاد پائی نے میرے محبوب پیغمبر دا اور انہاں دا سلسلہ نسب ابو طالب تو ایک ہی ہے، اب عبد المطلب تو ایک ہی ہے، ابو طالب میرے محبوب پیغمبر دے چچا نے۔ حضرت علی انہاں دے والد ابو طالب، انہاں دی والدہ فاطمہ بنت اسد، حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ، انہاں دے القاب دی بات کی جائے، معروف لقبہ دے اندروں اسد، مرتضیٰ، حیدر، اور اگر کنیت دی بات کی جائے ابو الحسن اور ابو تراب حضرت علی المرتضیٰ دی کنیت ہے۔ صحابہ کرام فرماندے نے جس وقت حضرت علی المرتضیٰ نو ابو تراب دے نام تو پکاریا جائے تے بہت خوش ہو جاندے۔ ادھے پیچھے ایک وجہ ہے کہ ابو تراب میرے محبوب پیغمبر نے حضرت علی دی کنیت رکھی، اور حضرت علی نو ایک کنیت میرے محبوب پیغمبر دے رکھن دی وجہ تو بڑی پسند ہے۔ حضرت فاطمہ میرے محبوب پیغمبر دی سب تو چھوٹی صاحبزادی لخت جگر، حضرت فاطمہ جنہاں نو میرے محبوب پیغمبر نے جنت دی عورتاں دا سردار قرار دے دیتا، حضرت علی دے نکاح دے اندر نے ایک دن میرے محبوب پیغمبر دل کیتا اپنی بیٹی فاطمہ دے گھر چکر لگاواں۔ میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت علی المرتضیٰ دے گھر دا رخ کر دے رہے، جس وقت گھر دے اندر پہنچ دے رہے، گھر دے اندر حضرت فاطمہ تے مل جاندیاں نے، لیکن حضرت علی المرتضیٰ نہیں مل دے۔ میرے محبوب پیغمبر اپنے لختے جگر فاطمہ نو پوچھ دے نے، اے فاطمہ علی کتھے نے؟ حضرت فاطمہ فرما دیا نے، اے ابا جان میرے نال کسے گل تو جھگڑا ہو گیا، میرے نال ناراض ہو کے تے مسجد اندر چلے گئے نے۔ میرے محبوب پیغمبر فوراً حضرت علی دے گھر دے اندروں نکل دے نے اور مسجد نبوی دے اندر پہنچ دے نے۔ دیکھ دے نے حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ مسجد نبوی دے اندر لیٹے ہوئے نے، انہاں دی کمر تے مٹی لگی ہے۔ آقا علیہ السلام نالے حضرت علی نو اٹھان دے نے، نالے آواز لگان دے نے، یا ابا تراب۔ تراب عربی زبان دے اندر مٹی نو کیا جاندا ہے؟ حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ اس دن تو ابو تراب کنیت نو پسند کرنے والے بن گئے کہ میرے محبوب پیغمبر نے میری ایک کنیت رکھی ہے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرمایا کر دے، حضرت سہل بن سعد رضی اللہ تعالیٰ عنہ حدیث ذکر فرما دے نے، صحیح بخاری دے اندر روایت نقل ہے، حضرت سہل بن سعد رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دے نے، قالا
ان کانت احب اسماء علی الیہ لابو تراب۔ حضرت سہل بن سعد فرما دینے علی نے فرمایا کہ مینوں اپنے نامہ دے اندروں، مینوں اپنی کنیت دے اندروں سب تو زیادہ ابو تراب کنیت جڑی پسند ہے۔ حضرت علی ابتدا دے اندر سلام قبول کرنے والے نے، کیونکہ حضرت علی المرتضی میرے محبوب پیغمبر دے گھر دے اندر پرورش پان والے، حضرت ابو طالب دے لگتے جگر میرے محبوب پیغمبر دے چچا زاد پائی آقا علیہ السلام دے گھر دے اندر پرورش پڑھاندے نے۔ ایک دن جدوں میرے محبوب پیغمبر تے اللہ پاک نے نبوت عطا فرما دیتے، آقا علیہ السلام کھل کھلا کے توحید دی ہلے دعوت نہیں دیندے، اپنے گھر دے اندر عبادت کر دینے، اپنے گھر دے اندر عبادت کر دینے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ سیدہ خدیجہ الکبریٰ نو میرے محبوب پیغمبر نو گھر دے اندر عبادت کردیاں ہویاں دیکھ دے رہے۔ حضرت علی فرما دے نے اے اللہ دے پیغمبر جی یہ کی کر رہے ہو؟ حضرت علی نو میرے محبوب پیغمبر فرما دے رہے اسی عبادت کر کے اپنے اللہ نو راضی کر رہے ہیں۔ حضرت علی واپس اپنے گھر دے اندر اپنے باپ دے کول آندے نے اور پوچھ دے نے ابو جان میرے چچا زاد پائی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اس طرح اس طریقے دے نال عبادت کر دینے، نماز پڑھ دینے، رکوع کر دینے، سجدہ کر دینے، جبکہ میں آج تک دیکھیا بیت اللہ دے اندر انہاں بتاں دی عبادت کیتی جاندی ہے، لات منات تے عزا دے سامنے کھانے رکھے جاندے نے، انہاں دے سامنے اپنی نظر و نیاز نو منیا جاندا ہے، انہاں دے سامنے دعاواں کیتیاں جاندیاں نے۔ بڑا معیوب طریقہ نظر آیا۔ حضرت ابو طالب فرماندے نے اے میرے بیٹے علی اپنے ذہن دے نال غور و فکر کر۔ حضرت علی آگئے اور حدیث اندر آندہ ہے حضرت علی المرتضی نے اسلام کو قبول کر لیا۔ ابتدا دے اندر جنہ 4 لوگوں نے اسلام کو قبول کیتا، جنہ دے اندر ایک خاتون، ایک بزرگ، ایک غلام اور ایک بچہ جنہ نے اسلام کو قبول کیتا۔ اختلافات موجود نے کنے پہلے اسلام کو قبول کیتا۔ حدیث کے اندر آندا ہے خواتین دے اندروں سیدہ خدیجہ الکبریٰ سب تو پہلے میرے محبوب پیغمبر دے ایمان لے آنے والیاں نے، جواناں اور بزرگاں دے اندروں حضرت ابو بکر صدیق میرے محبوب پیغمبر دے اسلام لے آنے والے نے، اور بچیاں دے اندروں سیدنا علی المرتضی سب تو پہلے اسلام کو قبول کرنے والے نے، اور غلاماں دے اندروں زید بن حارثہ سب تو پہلے اسلام قبول کرنے والے نے۔ 10 سال دی عمر دے اندر سیدنا علی المرتضی نے اسلام نو قبول کیتا، مسلمان ہو گئے، میرے محبوب پیغمبر دے امتی اور صحابی بن گئے۔ آقا علیہ السلام دے نال مکے دے اندر وقت گزاریا، پھر ہجرت کر کے مدینے دے اندر آ گئے، اور 2 ہجری دے اندر میرے محبوب پیغمبر دی لگتے جگر سیدہ فاطمہ الزہرا دے نال حضرت علی دا نکاح ہویا۔ آقا علیہ السلام جس وقت مدینے دے اندر آ جاندے نے، آقا علیہ السلام دے کول حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آندے نے اور فرماندے نے اللہ دے پیغمبر جی تہاڈی بیٹی فاطمہ دے نال میں نکاح کرنا چاہنا۔ آقا علیہ السلام نے انکار کر دیتا۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آئے اور فرمان لگے اللہ دے پیغمبر جی تہاڈی بیٹی فاطمہ دے نال نکاح کرنا چاہنا۔ میرے محبوب پیغمبر نے انکار کر دیتا۔ حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ نے سیدہ فاطمہ دے نال نکاح کرن دا ارادہ میرے محبوب پیغمبر دے سامنے ظاہر کیتا۔ آقا علیہ السلام فرماندے نے اے علی مہر دین واسطے تیرے کول کوئی چیز موجود ہے؟ اے علی نکاح تے میں تیرا فاطمہ دے نال کر دیا، کیا
پاک مہر دین واسطے تیرے کول کوئی چیز موجود ہے؟ حضرت علی فرماتے نے اے اللہ دے پیغمبر جی ایک گھوڑا اور ایک زرہ موجود ہے۔ آقا فرماتے نے علی گھوڑا جنگ دی ضرورت ہے، انسان دی ضرورت ہے، لہذا اپنی زرہ نو بیچاؤ۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ اپنی زرہ نو بیچ کے جڑے پیسے مل دینے میرے محبوب پیغمبر دے کول لے ہوندے نے۔ آقا علیہ السلام نے بلال نو فرمایا بلال جاؤ بازار دے اندروں جاؤ اور جا کے بازار دے اندروں خوشبو خرید کے لے آؤ۔ حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ گئے بازار دے اندروں خوشبو لے کے آئے۔ میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے سیدہ فاطمہ اور سیدنا علی دا نکاح کروا دیتا۔ میرے محبوب پیغمبر نے نکاح دا خطبہ خود پڑھایا۔ آقا علیہ السلام نے وضو کیتا، سیدہ فاطمہ اور سیدنا علی دے اتے پانی دا چھڑکاؤ کیتا تاکہ انہاں دونوں تے برکت آ جائے۔ حضرت علی بن المرتضی رضی اللہ تعالیٰ عنہ دے نال 2 ہجری دے اندر حضرت علی دا نکاح سیدہ فاطمہ دے نال ہو گیا، لیکن رخصتی تقریباً 10 تو 11 ماہ بعد ہوئی۔ جس وقت حضرت فاطمہ دی رخصتی دا وقت آیا آقا علیہ السلام فرما دے رہے علی بیٹی نو رخصت کرن دا وقت آ گیا، علی تاڑے کول دے گھر موجود کوئی نہیں۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نو فرمایا اے علی کسے دے کولوں گھر مکان کرائے تے لے لو۔ حضرت فاطمہ فرماندیاں نے اے اللہ دے پیغمبر تسی اپنے کسے صحابی نو حکم دیو او گھر سانو دے دین۔ میرے محبوب پیغمبر فرماندے نے اے میری بیٹی فاطمہ دین دا معاملہ ہوئے میں کسے کو سوال کر رہا، اپنی ذات واسطے میں کسے کو سوال نہیں کر سکتا۔ حضرت حارث بن نعمان دے کول جس وقت بات پہنچی میرے محبوب پیغمبر دے کول آئے، فرمان لگے اے اللہ دے پیغمبر ایک مکان دی بات ہے، اگر تسی میں نو اپنی جان دا حکم دیو تاڑے راستے دے اندر میں اپنی جان نو قربان کر دیو۔ حضرت حارثہ بن نعمان نے اپنا مکان جڑا ہے حضرت علی المرتضی نو دے دیتا اور اسے گھر دے اندر سیدہ فاطمہ دی رہائش رہی۔ اور آقا علیہ السلام نے جس وقت مکان مل گیا آقا علیہ السلام نے سیدہ فاطمہ نو حضرت علی دے نال رخصت کر دیتا۔ حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ جنت دی عورتاں دی سردار جدے متعلق میرے محبوب پیغمبر نے اعلان فرمایا سیدۃ النساء اہل الجنہ۔ آقا فرماندے نے فاطمہ جنت دی عورتاں دی سردار ہوئے گی۔ حضرت علی اور جنت دی ملکہ نو اپنے گھر دے اندر لے کے آ جاندے نے۔ حضرت علی المرتضی دے کول ولیمہ کرن واسطے گوشت موجود ہے جڑا حضرت امیر حمزہ نے اس نو سوا کر کے اس دا گوشت تقسیم کر دیتا۔ پھر بھی حضرت علی المرتضی نے اپنے ولیمے دی دعوت مدینے دے اندر کھجور جوں دی روٹی پنیر اور ایک خاص قسم دا شوربا یہ نال مدینے دے اندر اپنے ولیمے دی دعوت کر دینے۔ حضرت اسماء فرماندیاں نے مدینے دے اندر حضرت علی نے جیڑا ولیمے دی دعوت کی ہے اے مدینے دی سب تو عمدہ دعوت ہے۔ اس وقت دے اندر جتنیاں بھی دعوتاں ہویا کر دیاں انہاں دے اندروں سب تو عمدہ دعوت حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے ولیمے دی ہے۔ اور حضرت علی آقا علیہ السلام نو کس قدر محبت ہے، کس قدر پیار ہے۔ آقا علیہ السلام نے فرمایا ایک وقت آیا حضرت علی المرتضی نو آقا علیہ السلام اپنی جگہ تے علاقے دا والی بنا کے گئے۔ حضرت علی نے کچھ شکایت کی تھی تو میرے محبوب پیغمبر فرماندے نے علی اما ترضا ان تکون بمنزلت ہارون من موسیٰ۔
آقا فرماندے نے اے علی کیا تسی اس بات تے راضی نہیں کہ جس طرح حضرت ہارون اور حضرت موسیٰ دا رشتہ ہے اسی طرح اللہ پاک نے میرا اور تاڑا رشتہ قائم کر دیتا، صرف فرق اتنا ہے کہ میں آخری نبی ہاں، میرے تو بعد کوئی نبی نہیں آئے گا۔ حضرت موسیٰ حضرت ہارون تو بعد حضرت موسیٰ نبی آئے لیکن میرے تو بعد نبی نہیں آئے گا۔ جس طرح حضرت ہارون دے بھائی موسیٰ نے اسی طرح علی میرا پائیے، اور حضرت علی دی محبت دی مثال میرے محبوب پیغمبر نے اس انداز سے نال بیان فرمائی۔ جامعہ ترمذی کے اندر روایت نقل ہے، آقا علیہ السلام نے فرمایا انہو لا یحبک الا مؤمن ولا یبغضک الا منافق۔ آقا علیہ السلام فرماندے نے جڑا علی دے نال محبت کرے گا وہ مومن ہو سکتا ہے، جڑا علی دے نال محبت کرے گا وہ مومن ہوئے گا۔ جس دے دل دے اندر ایمان موجود نہیں وہ علی دے نال محبت نہیں رکھے گا، جے دے دل دے اندر ایمان موجود ہے وہ علی دے نال محبت کرے گا۔ پھر آقا علیہ السلام نے فرمایا وَلَا یبغضک الا منافق۔ آقا فرماتے نے منافق بندہ جڑا ہے اس دے دل دے اندر علی دی محبت نہیں ہوئے گی۔ علی دے نال محبت کرنا ایمان دا تقاضا ہے، حضرت علی دے نال محبت کرنا دین دا تقاضا ہے، حضرت علی دے نال محبت کرنا ایمان دی علامت ہے۔ جس دے دل دے اندر علی دے بارے نفاق ہوئے گا، جس دے دل دے اندر علی دے بارے محبت نہیں ہوئے گی وہ منافق بندہ ہوئے گا، مومن بندہ نہیں ہوئے گا۔ اور آقا علیہ السلام نے محبت دا انداز اللہ پاک نے قرآن پاک کے اندر اعلان فرمایا انما یرید اللہ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ پاک نے اعلان فرمایا سورۃ الاحزاب دی 33 نمبر آیت ہے، اللہ پاک فرماندے نے انما یرید اللہ، بے شک اللہ پاک اس بات دا ارادہ رکھ دے نے لیذہب عنکم الرجس، اللہ پاک ناپاکی نو دور کر دے اہل البیت، میرے محبوب پیغمبر دے اہل بیت تو ویطہرکم تطہیرا، اور اللہ پاک اہل بیت نو پاک کرنا چاہتے نے۔ اہل بیت جس وقت آیت نازل ہوئے آقا علیہ السلام نے ایک چادر لئی، اس چادر کے اندر حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ بھی موجود نے، اس چادر دے تھلے سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ بھی موجود نے، اس چادر دے نیچے حضرت حسن و حسین بھی موجود نے، اس چادر دے نیچے میرے محبوب پیغمبر بھی موجود نے۔ اور آقا علیہ السلام اس آیت کو تلاوت فرما دینے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ آقا فرما دینے میرے اہل بیت نے انہاں دے نال محبت کریا کرو، جڑا انہاں دے نال محبت کرے گا آقا فرما دینے وہ میرے نال محبت کرے گا، جڑا میرے نال محبت کرے گا او دا ٹھکانہ اللہ نے جنت بنا دیتا ہے۔ اہل بیت دے اندر میرے محبوب پیغمبر دی ازواج مطہرات نے، اہل بیت دے اندر میرے محبوب پیغمبر دی بیٹیاں بھی موجود نے، اہل بیت دے اندر میرے محبوب پیغمبر دے دماد بھی موجود نے، اہل بیت دے اندر میرے محبوب پیغمبر دے سسر بھی موجود نے۔ اس واسطے میں کیا کرنا، میں اہل بیت دا نوکر، میں اہل بیت دا نوکر، میں نوکر ہاں صحابہ دا،
میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا اے جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا میرے دل وچ محبت ہے محمد دے گھرانے دی صلی اللہ علیہ وسلم میرے دل وچ محبت ہے محمد دے گھرانے دی کراں میں ساری عمر نوکری اس آشیانے دی علی حسنین تے زہرا علی حسنین تے زہرا ہے ورثہ اہل ایمان دا اے جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا صحابہ جان تو پیارے سارے صحابہ جان تو پیارے نے سارے صحابہ سانو جان تو زیادہ عزیز نے صحابہ جان تو پیارے امام المومنین نے سارے جنہ تن من دن سب دین تو وار دیتے اینا دے پیران دی مٹی اینا دے پیران دی مٹی ہے سرما میریاں اکھاں دا میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا اے جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا اہل بیت دے نال محبت کرنا حضرت علی دے نال محبت کرنا ساڈے ایمان دا تقاضا ہے آئیے جس بات نو میں ذکر کرنا چاہنا میرے محبوب پیغمبر دے اہل بیت دے آڑ دے اندر آ کے صحابہ کرام نو برا بلا کیا جاندا ہے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اتنا دی بیٹی میرے محبوب پیغمبر دے گھر دے اندر ہے حضرت ابو بکر صدیق میرے محبوب پیغمبر دے سسر نے حضرت عمر دی بیٹی ہے میرے محبوب پیغمبر دے گھر دے اندر ہے حضرت عمر فاروق میرے محبوب پیغمبر دے سسر نے حضرت عثمان غنی دے گھر دے اندر میرے محبوب پیغمبر دیاں دو بیٹیاں نے آقا علیہ السلام دے دوہرے دماد نے حضرت عثمان غنی کائنات دے اندر واحد ایسے فرد نے جنہاں نو اے اعزاز حاصل ہے اللہ پاک نے جتنے بھی نبی اس کائنات تے مبعوث فرمائے ہیں صرف حضرت عثمان غنی ایسے شخص نے جنہاں دے گھر دے اندر ایک نبی دیاں دو بیٹیاں نے حضرت عثمان غنی میرے محبوب پیغمبر دے دوہرے دماد نے حضرت علی المرتضی میرے محبوب پیغمبر دے دماد نے حسن و حسین میرے محبوب پیغمبر دے نواسے نے انہاں ساریاں دے نال محبت کرنا ساڈا ایمان دا تقاضا ہے لیکن انہاں دی محبت دے اندر آ کے اسی اصحاب نو برا بھلا نہیں کہہ سکدے نہ پنجاں نو برا کہاں گے نہ 12 نو برا کران گے اس واسطے میں کہنا رولا پنجاں دا نہیں رولا پنجاں دا نہیں رولا 12 دا نہیں رولا 4 دا ہے مسئلہ پنجاں دا نہیں مسئلہ 12 دا نہیں مسئلہ 4 دا ہے سونے آمنہ دے لال لیٹے وچ روزے نال اینا 4 دائے عائشہ صدیق دی بیٹی ہے عائشہ صدیق دی بیٹی ہے حفصہ عمر دی بیٹی ہے آقا دے کر دی بہارے مسئلہ 5 دا نہیں ہے مسئلہ 12 دا نہیں ہے مسئلہ 4 دا ہے سونے آمنہ دے لال لیٹے وچ روزے نال انہاں 11 دائے پاک
پاک محمد دا صلی اللہ علیہ وسلم پاک محمد دا انہاں ماواں نال بڑا سونا پیارے پاک محمد دا انہاں ماواں نال بڑا سونا پیارے جیدا گندا کردار کرے ماواں دا انکار اے کر غداراں دا جیدا گندا کردار کرے ماواں دا انکار اے کر غداراں دا ام کلثوم پاک رقیہ ام کلثوم پاک رقیہ دے سر دے تاج عثمان غنی فاطمہ اما حسن و حسین دی فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ فاطمہ اما حسن و حسین دی شوہر پیارا سوہنا علی اے سارا خاندان سجنو پھلاں دی مہکارے کر سرداراں دا رولا پنجاں دا نہیں ہے رولا باراں دا نہیں رولا چاراں دا ہے اسی پنجاں نو بھی مانیا باراں نو بھی مانیا لیکن خلافت دی باری آئے اگر میرے محبوب پیغمبر دے صحابہ دے بارے کوئی بکواس کرے اسی اس بات نو برداشت نہیں کر سکتے ابو بکر دی شان دے اندر گستاخی کرے اسی برداشت نہیں کر سکتے عمر فاروق دی شان دے اندر اگر کوئی گستاخی کرے اسی برداشت نہیں کر سکتے حضرت عثمان غنی دی شان دے اندر اگر کوئی گستاخی کرے اسی برداشت نہیں کر سکتے ساڈا ایک عقیدہ ہے میرے محبوب پیغمبر نے فرمایا لا تسبوا اصحابی آقا نے فرمایا میرے صحابہ نو برا پلا نہ کیا جے آقا فرماندے نے میرے صحابہ دے بارے زبان درازی نہ کریا جے آقا فرماندے نے میرے صحابی دا ایک لمحہ میرے نال عبادت کر جانا تاڑا 40 سال مسلسل عبادت کرنا ایک لمحے نو نہیں پہنچ سکتا بندہ 40 سال عبادت کرتا رہے صحابی دے ایک لمحے نو نہیں پہنچ سکتا اور ساڈا ایمان ہے اہل بیت دے نال محبت ایمان دا حصہ ہے جیڑا بندہ اہل بیت دے نال محبت نہیں کردا وہ ایمان تو خارج ہے جیڑا عشرہ مبشرہ دے نال محبت نہیں کردا وہ ایمان تو خارج ہے جیڑا میرے محبوب پیغمبر دے کسے صحابی دے بارے ایک ذرہ برابر اپنے دل دے اندر بغض رکھے وہ بندہ ایمان تو خارج او دا مومنہ اور مسلمانہ دے نال کوئی تعلق نہیں دعا ہے جو کچھ سنیا سنایا اللہ پاک اس سے عمل کرنے دی توفیق عطا فرمائے وَأَقُولُ قَوْلِي هَذَا أَسْتَغْفِرُ اللَّهَ لِي وَلَكُمْ